السلام علیکم دوستو۔ بے شک ساریاں تعریفاں سوہنے اللہ پاک دے واسطے ہن، لیکن ہر دور دے وچ ہر شاعر اپنے خیال اور اپنے انداز مطابق مجازی طور تے اپنے محبوب دی تعریف لکھی ہے، اور اسے طرح میں وی اج مجازی طور تے اپنے محبوب دا حسن چند لائناں دے وچ تحریر کیتا۔ توجہ دے نال سنسو کہ باریک ہوٹھاں دی سرخ پنکھڑی گلاب نہیں اے تاں ہور کے وے۔ باریک ہوٹھاں دی سرخ پنکھڑی گلاب نہیں اے تاں ہور کے وے۔ ایہہ سوہنی اکھ دا خمار مثل شراب نہیں اے تاں ہور کے وے۔ او بھل کے پردہ کرائے چا جلوہ، ایمان کئیاں دے ڈول ویندن۔ او بھل کے پردہ کرائے چا جلوہ، ایمان کئیاں دے ڈول ویندن۔ ایہہ حسن ماہ رو دی بے حجابی عذاب نہیں اے تاں ہور کے وے۔ چمکدے چہرے دا روپ ہائے آوارہ زلفاں دی قید وچ اے۔ چمکدے چہرے دا روپ ہائے آوارہ زلفاں دی قید وچ اے۔ ایہہ چن جیہے مکھڑے تے وانگ بدلاں نقاب نہیں اے تاں ہور کے وے۔ رقص ہوٹھاں تے مسکراہٹ دا ساہواں سولی تے ٹنگ چھوڑیندا اے۔ رقص ہوٹھاں تے مسکراہٹ دا ساہواں سولی تے ٹنگ چھوڑیندا اے۔ توبہ کریے، ایہہ جان لیوا شباب نہیں اے تاں ہور کے وے۔ رقص ہوٹھاں تے مسکراہٹ دا ساہواں سولی تے ٹنگ چھوڑیندا اے۔ توبہ کریے، ایہہ جان لیوا شباب نہیں اے تاں ہور کے وے۔ پھل تے کنڈیاں دا شہر ہک سہی، نصیب دوہاں دے مل نہیں سکدے۔ پھل تے کنڈیاں دا شہر ہک سہی، نصیب دوہاں دے مل نہیں سکدے۔ مہک میں خواب ہک دا خواب ویکھاں، ایہہ خواب نہیں اے تاں ہور کے وے۔ باریک ہوٹھاں دی سرخ پنکھڑی گلاب نہیں اے تاں ہور کے وے۔ ایہہ سوہنی اکھ دا خمار مثل شراب نہیں اے تاں ہور کے وے۔ تے اس دے نال ہی اک دوہڑا توصیف جمال دا سجناں دی نذر کر رہیا کہ کوئی شک نہیں باغ بہاراں دے ہن ناز جناب دی قید اچ۔ کوئی شک نہیں باغ بہاراں دے ہن ناز جناب دی قید اچ۔ پھل ادب توں جھکے ہوئے ویکھے ہن تہاڈے مست شباب دی قید اچ۔ جداں مکھڑا ٹکڑا چن ورگا ہووے مہک نقاب دی قید اچ، انج لگدا اے اکھیاں نوٹ گئیاں تعبیراں خواب دی قید اچ۔ اگر ویڈیو پسند آئی اے تے چینل نوں سبسکرائب کر دیا، شیئر کر دینی ویڈیو، اک کمنٹس وی پیارا جیہا کر دینا، بہت مہربانی۔